دو عیداں نے صرف اسلام اندر بس دے اندر آندیاں میں اللہ دی توفیق نال ایک تشکیل دیتے نے الفاظ ذرا کچے پکے جائے نے قبول فرما لیو. دو عیداں نے صرف اسلام اندر تے تیجی عید صحابہ منائی. ذرا بولو ہاں سارے, تیجی عید صحابہ منائی. دو عیداں نے صرف اسلام اندر تیجی عید صحابہ منائی کوئی نہیں تے نہ وچ قرآن دے جشن آیا تے نبی وچ احادیث فرمائی کوئی نہیں تے 12 ربیع نو نبی وفات پائی. یارا اس نو جشن منا لتا لا کے چنڈیاں پھلاں دے ہار پا کے اس بھولی قوم نو پاگل بنا دتا تے اللہ دے ہدایت ملوانیاں نو آکھو آمین. اللہ دے ہدایت بدتی مولویاں نو جنہ ایہو جیا پکھنڈ بنا دتا. صحابہ نے پیغمبر دا جشن لوگوں منایا نہیں. صحابہ نے پیغمبر دا جشن لوگوں منایا نہیں. صحابہ نے پیغمبر دا جشن لوگوں منایا نہیں. صدیق اکبر عمر فاروق نو اے یاد آیا نہیں رضی اللہ تعالی. صحابہ نے پیغمبر دا صحابہ نے پیغمبر دا جشن لوگوں منایا نہیں. صدیق اکبر عمر عثمان علی نو یاد آیا نہیں. صحابہ نے پیغمبر دا جشن لوگوں منایا نہیں. نبوت والے 23 سال صحابہ وچ گزارے سن محمد نے صلی اللہ علیہ وسلم. نبوت والے 23 سال صحابہ وچ گزارے سن. جلوس سجدہ پیغمبر نے کوئی کڈایا نہیں. صحابہ نے پیغمبر دا جشن لوگوں منایا نہیں.